السلام علیکم دوستو، آج شاکر سین دی ایک خوبصورت غزل پیش کرے سوں۔ غزل پیش خدمت ہے۔ وطن تہاڈا چھوڑیں دے پے ہیں، تہا کو راضی کریں دے پے ہیں۔ وطن تہاڈا چھوڑیں دے پے ہیں، تہا کو راضی کریں دے پے ہیں۔ سڈایا ہاوے تا آگے ہاسے، بھجایا ہی وے تویں دے پے ہیں۔ نظر کو دیدار دی ہے عادت، تے کوئی بھی عادت نہیں چھٹ دی سوکھی۔ نظر کو دیدار دی ہے عادت، تے کوئی بھی عادت نہیں چھٹ دی سوکھی۔ گزرتا ویسی گزاری ویسو، گزر سی کیویں سوچیں دے پے ہیں۔ نصیب ساڈا خراب ہاتاں، تساں بھی ساکوں خراب کیتے۔ نصیب ساڈا خراب ہاتاں، تساں بھی ساکوں خراب کیتے۔ خوشی دی خیرات منگی ہاسے، غماں دی گنڈی بدھیں دے پے ہیں۔ فکر تو تھی گے وجود لاغر، اے پیر من من دے لگ دے پے ہیں۔ فکر تو تھی گے وجود لاغر، اے پیر من من دے لگ دے پے ہیں۔ زمین تو نی قدم پٹیں دے، ولا بھی خود کو گلیں دے پے ہیں۔ جگر دے چھالے تے زخم دل دے، رواٹ مونجھاں فراق شاکر۔ جگر دے چھالے تے زخم دل دے، رواٹ مونجھاں فراق شاکر۔ بچھا کے چادر نصیب والی، سما سارا کنجیں دے پے ہیں۔ وطن تہاڈا چھوڑیں دے پے ہیں، تہا کو راضی کریں دے پے ہیں۔